پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ انسانی حقوق تے عالمی ادارہ سن مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجیاں دی طرف تے انسانی حقوق دی خلاف ورزیاں دے بارے وچ کئی بار خطرے دی گھنٹی بجائی ہے۔ 5 اگست 2019 وچ آرٹیکل 370 دی منسوخی دے بعد تے مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں وچ بہت زیادہ واਧਾ ہویا ہے۔ ادھر بھارتی صفاقاں دے ہاتھوں معصوم کشمیریاں دا قتل، منمانی گرفتاریاں اور تشدد ہر دن دا معمول بن گیا ہے۔ مقبوضہ کشمیر وچ 5 اگست 2019 تے ہون تک 566 تے زیادہ کشمیری شہید، 300 دے لگ بھگ زخمی اور ہزاراں گرفتار کیتے جا چکے ہیں۔ صحافیاں اور انسانی حقوق کے محافظاں کو بھی بھارتی جبر دے خلاف آواز چاہنے دی وجہ تے تشدد دا نشانہ بنایا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ قابض بھارتی فوجیاں دے ہاتھوں خواتین اور بچوں کو بھی نہیں بخشیا جاتا۔ مودی مقبوضہ جموں کشمیر وچ سیاسی اختلافات کو دبانے دے واسطے سخت قوانین دا استعمال بھی کر رہا ہے۔ بی جے پی دی زیر قیادت فسطائی بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر وچ رمضان دے دوران بھی اپنی جابرانہ پالیسیاں دے اتے قائم ہے۔ اقوام متحدہ دی کافی ساری رپورٹاں وچ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں بڑے پیمانے دے اتے انسانی حقوق دی خلاف ورزیاں کو دستاویزی شکل بھی دیتی جا چکی ہے۔ کشمیری عوام دے خلاف بھارت دی وحشیانہ کاروائیاں عالمی اصولاں دی سراسر خلاف ورزی ہے۔ مقبوضہ کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں تنازع کشمیر دے حل دے نال جڑی ہوئی ہیں۔ مقبوضہ کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دے خاتمے دے واسطے بھارت دے اتے دباؤ باننا چاہیے۔ عالمی برادری کو کشمیری عوام کو بھارتی جارحیت تے بچانے دے واسطے فوری کارروائی کرنی چاہیے تاکہ کشمیری عوام کو قتل و غارت گری سے بچایا جا سکے۔